Aftar mo mubarak shah. Aftar mo mubarak shah. Eid mubarak. Eid mubarak. Sab logon ko hamara Eid mubarak. Eid mubarak. Eid mubarak. اللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یونس خان منیجنگ ڈائریکٹر ساخاکوٹ منسٹریشن ساخاکوٹ شیل پاکستان لمیٹڈ دخل طرف نہ دخل ٹول ٹیم دا طرف نہ تھا سو ٹول ہوتا دوڑی کے اختر مبارکی ہوا ایم کو سوک کو ملک کے دنن دی او کو ملک نہ باہر دی اگوی ٹول ہوتا دا طرف نہ دی دا روجے او دا اوڑو کے اختر مبارک شی اللہ پمل کے پٹول دنیا کے چرا کم وبار اغلی دا اللہ دے دا وبا پخپل قدرتوں بانے ختم کی او چے سنگا مخ کے خوشحال خوشحالی ہو اللہ دے ہا غشان تا غ دور بیا راو چلے گی چہر یو کس پخپل روزگار شی پخپل کو بن ادری گی او یو خوشحال خوشحالی شی زمگا اللہ تا دا سوال لے اختر مو مبارک شاہ اختر مو مبارک شاہ مونگ سر آپ کے سپر پیٹرول چکم دے ملے گی ہائی سپیڈ ڈیزل ملے گی موبلیل چکم دے کے ہر قسم گریڈ ملے گی پائے کے پاور دی پائے کے الٹرا دی پائے کے ایچ ایکس تھری دی ایچ ایکس سیون دی ایچ ایکس فائیو دی دا ٹول مونگ سر اویلیبل دی نو دا ٹول خا کردار ادا کی اور ہر یو پلی اور فنکشن دے چاہے دس ہزار کلو میٹر رینج دے چاہے پانچ ہزار دے چاہے سات ہزار چاہے تین ہزار دے نو دا دا شیل کو پٹو دنیا کے من لے شو برانڈ دے ساخاکوٹ فلنگ اسٹیشن ساخاکوٹ ملاکڑ ایجنسی زم دا طرف نہ دا ٹول مسلمان رونو تا دا اڑو کے اختر او دروجو مبارکی زم نے طرف او زم نے ٹول ٹیم نے طرف ساخاکوٹ فلنگ اسٹیشن نے طرف بتاؤ ٹول مسلمان دا اختر مبارکی دی